اج جنابے والا قاری صاحب دا بیٹا قاری صاحب نال بیٹھا ہوئے تو کہنا ہے باپ تے پتر کنے سونے پہ لگ دے نے. اج قاری حبیب الرحمان صاحب دا بیٹا مجیب الرحمان اے نا دے کول بیٹھا ہوندا ہے تو کہنا ہے باپ تے بیٹا کنے سونے پہ لگ دے نے. اج کسے عالم دین دا بیٹا او دے کول بیٹھا ہوئے قاری قرآن دا بیٹا او دے کول بیٹھا ہوئے حافظ قرآن دا بیٹا او دے کول بیٹھا ہوئے لوکی تک دینے لوکی گھلا کر دینے لوکی تعریفاں کر دینے. خدا دی قسم منظر تے او تو سونا لگدا ہوئے گا جدوں میرے محمد نال سونا ابراہیم بیندا ہوئے گا. پر رب دیاں مرضیاں رب نے اپنے کول بلا لیا. میں عرضاں کرنا چاہنا باپ تے پتر دا رشتہ وکھرا ہوندا اے وچھڑ جاوے جد پتر تے رونا پیندا اے. اور اے بڑا پیارا جملہ آ گیا اوے نازاں دے نال پتر جس دم ہس جاندا اوے نازاں دے نال پتر جس دم ہس جاندا باپ دا سارا غصہ فوراً لتھ جاندا اوے باپ دا سارا غصہ فوراً لتھ جاندا. ماں دیاں چھڑکاں نال محبت سیندا اے وچھڑ جاوے جد پتر تے رونا پیندا اے. ظہیر ہے کہندا پتر کسے دا وچھڑے نا ظہیر ہے کہندا اوے باپ کسے دا وچھڑے نا ظہیر ہے کہندا ماں کسے دی وچھڑے نا ظہیر ہے کہندا ویر کسے دا وچھڑے نا. وچ دعاواں وچھڑیاں نو کوئی وسرے نا. علاج دکھاں دا صبر ہی آخر ہوندا اے علاج دکھاں دا صبر ہی آخر ہوندا اے. وچھڑ جاوے جد پتر تے رونا پیندا اے. جزاکم اللہ خیرن و احسن الجزاء. احسن المحترم قاری ظہیر احمد ظہیر صاحب جو کہ بڑے ہی پیارے انداز اندر صبر اور شکر دیاں باتاں کر رہے سن. اللہ پاک سنو عمل دی توفیق عطا فرمائے. ہن میں بلا تاخیر دعوت خطاب دیاں گا. خطیب پاکستان فاضل نوجوان مداح رسول محترم جناب حضرت مولانا قاری ظہیر احمد ظہیر صاحب نو تشریف لے آن اور اپنے خیالات دا اظہار فرمان. ذرا اپنی بیداری دا ثبوت دیو. نعرہ تکبیر نعرہ تکبیر. شان مصطفیٰ شان مصطفیٰ. ذرا قریب ہو جاؤ ساتھی سارے قریب آ جاؤ. پچھوں آن والے ساتھی پریشان نہ ہو. سارے ساتھی ذرا قریب آ جاؤ تاکہ جڑے دوست احباب آ رہے ہیں وہ پھر پریشان نہ ہو. جگہ واسطے قریب ہو جاؤ اور دعا کرو انشاءاللہ العزیز. فضیلت الشیخ محترم عبد المنان راسک صاحب حافظہ اللہ تعالی الحمدللہ سفر چنے انشاءاللہ چند ہی منٹوں تک انشاءاللہ ساری مسجد اندر تشریف لے آؤ گے. سارے دوست احباب بڑی پیار اور محبت دینا تشریف رکھو. میں دعوت خطاب دینا محترم جناب حضرت مولانا قاری ظہیر احمد ظہیر صاحب نو تشریف لے آن اور اپنے خیالات دا اظہار فرمان. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. یا ایہا الذین آمنوا کلوا من طیبات ما رزقناکم
واشکروا للہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی فہما رب زدنی عملا۔ جنہ نے درود شریف پڑھیا ہے اپنی جگہ تو اٹھ کے تھوڑا تھوڑا میرے قریب ہو جاؤ، جنہ نے نہیں پڑھیا دوبارہ پڑھو تے پڑھ کے میرے قریب ہو جاؤ۔ ماشاءاللہ اللہ تمہیں جزائے خیر دے وے۔ اٹھو اٹھو ماشاءاللہ اور ہمت کرو۔ رحمتاں دے چل دی نیرے رحمتاں دے چل دی نیرے کملی والا جتھے رکھ دا پیرے۔ رحمتاں دے چل دی نیرے کملی والا جتھے رکھ دا پیرے۔ میرے آقا جتھو لنگ دے جاون خوشبوآں دے پہ ہلے آون۔ میرے آقا جتھو لنگ دے جاون خوشبوآں دے پہ ہلے آون۔ گیت گاندا سارا شہرے کملی والا جتھے رکھ دا پیرے۔ رحمتاں دے چل دی نیرے کملی والا جتھے رکھ دا پیرے۔ خیر خانے او ہر بشر دے خیر خانے او ہر بشر دے سونے رب تو کر کر کے سجدے منگ دے رہندے او سب دی خیرے۔ منگ دے رہندے او سب دی خیرے کملی والا جتھے رکھ دا پیرے۔ رحمتاں دی چل دی نیرے کملی والا جتھے رکھ دا پیرے۔ وچ میدانہ علی ہے گجدا۔ جڑے ویر کہندے نے نا کہ اسی حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے منکر معاذ اللہ انہوں نے جا کے سناؤ کہ اسی جناب علی نال پیار کر دے ہیں، محبت کر دے ہیں اور انج پیار کر دے ہیں جی میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حکم دیتا ہے۔ توجہ ہے نا، اے بڑا پیارا شعر ہے حضرت علی دی شان اندر، سن کے تڑپ جایا جے۔ رحمتاں دے چل دی نیرے کملی والا جتھے رکھ دا پیرے۔
وچ میدانا علی ہے گجدا وچ میدانا علی ہے گجدا خدا دا دشمن اگے لگ کے بھجدا وچ میدانا علی ہے گجدا خدا دا دشمن اگے لگ کے بھجدا کفر ویکھے اے کیڑا شیرے کملی والا جتھے رکھدا پیرے رحمتاں دے چل دی نیرے کملی والا جتھے رکھدا پیرے بلال ایک دن کمال ٹریا بلال ایک دن کمال ٹریا خدا دی قسم سونی چال ٹریا اے چال گویا جنت دی سیرے کملی والا جتھے رکھدا پیرے رحمتاں دی چل دی نیرے کملی والا جتھے رکھدا پیرے انتہائی عزت ادب احترام دے لائق قبل صد احترام علماء کرام اور معزز سامعین دلی دعا ہے کہ اللہ ساڑی حاضری نو اپنی بارگاہ اقدس و اطہر اندر قبول و منظور فرمائے اج دے اس عظیم الشان اجتماع واسطے پروگرام جلسے واسطے جڑے میرے ویران نے میرے بھائیاں نے محترم فضیلت الشیخ خطیب پاکستان حضرت مولانا قاری محمد ابرار سلفی صاحب حفظہ اللہ اور انہاں دے رفقا مسجد دی انتظامیہ میرے نوجوان ویر اس بستی دے ماشاءاللہ جماعتی احباب جنہ نے بھی محنت کیتی ہے میری دلی دعائے اللہ پاک سبنا دی محنت قبول و منظور فرمائے اور اللہ پاک ساڑا ساریاں دا اس مقام تے بیٹھنا قبول و منظور فرمائے اور ایک میں دعا کرنی ہے درد دل نل آمین کہہ دیا جائے یا اللہ جویں اج اسی اس مقام تے کٹھے ہاں کل قیامت والے دن جنت اندر اپنے نبی نال کٹھیاں فرما دیں یا اللہ جویں اج اسی اس مقام تے کٹھے ہاں یا اللہ سانو ساریاں نو بیت اللہ اندر بھی انج کٹھیاں فرما دے اچھی آمین کہہ دے یا اللہ جویں اج اسی اس مقام تے کٹھے ہاں اللہ حوض کوثر تے بھی اپنے نبی نال انج کٹھیاں فرما دے میرے پیارے بھائیو ایک بڑی اہم بات والے توجہ دلانی ہے اپنی اور تواڈی بہت ہی ضرورت ہے اس وقت اس چیز دی اور ہر بندہ زندگی دے اندر سکھ چاہتا ہے امن چاہتا ہے چین چاہتا ہے آرام چاہتا ہے اس عمل دے نال میری تیری زندگی اندر سکھ آئے گا آرام آئے گا چین آئے گا اطمینان آئے گا عمل ہی اتنا پیارا ہے وہ عمل کیے میرے سونے ویرو میرے پیارے بھائیو سانو ہر حال اندر کہنا چاہیے الحمدللہ ہاں جی الحمدللہ ہاں جی ساریاں تعریفاں اللہ واسطے نہیں اور یہ دوسرا معنی بنتا اللہ تو جس حال اندر رکھیں اسی تیرے تے راضی ہیں الحمدللہ ایک کلمہ شکر بھی ہے اور کلمہ ذکر بھی ہے جڑا بندہ الحمدللہ پڑھتا ہے نا وہ گویا کہ ایک ہی وقت اندر اللہ دا شکر بھی کر رہا ہوندا ہے تے اللہ دا ذکر بھی کر رہا ہوندا ہے اس واسطے سانو اس کلمے دی طرف لوٹ کے آن دی بڑی اشد ضرورت ہے انہوں اپناؤن دی بڑی اشد ضرورت ہے انہوں اپنی زندگی اندر لے کے آن دی بڑی اشد ضرورت ہے دعا کرو اللہ سانو ساریاں نو اے کلمہ اپنی زندگی دے اندر کثرت نال پڑھن دی اور پھر اے دے اتے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے توجہ ہے نا سارے میرے ویران دے اللہ واللہ اللہ اس کلمے دے متعلق چند معروضات پیش کرنیاں نے الحمدللہ دے بارے
میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، توجہ کرنا، میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا فرماندے نے رب سونے نے نیکیاں تولن واسطے ایک پلہ بنایا ہے، رب سونے نے نیکیاں تولن واسطے ایک ترازو بنایا ہے، میزان بنایا ہے۔ میرے محبوب پیغمبر فرماندے نے الحمدللہ تملأ المیزان، میرے آقا فرماندے نے جڑا خوش نصیب بندہ ایک واری الحمدللہ کہہ دیندا ہے، اللہ سونا دے واسطے سارے دا سارا نیکیاں دا پلڑا نیکیاں نال بھر دیندا ہے۔ جدو بندہ ایک واری کہندا ہے الحمدللہ، بڑا پڑھو خا پیار نال آکھو الحمدللہ، سارے آکھو الحمدللہ، ماشاءاللہ۔ جدو بندہ الحمدللہ کہندا ہے ادوں اللہ بڑا ہی راضی ہو جاندا ہے۔ میرے اور تہاڈے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول ایک بندہ آیا، آ کے عرضاں کردا سونےو میں رب دا محبوب بننا چاہنا، میں چاہنا رب میرے نال پیار کر لوے، رب میرے نال محبت کر لوے، میں چاہنا رب دا مینوں پیار نصیب ہو جائے، مینوں کوئی ایسا عمل دسو جدے اوتے میں عمل کراں تے میں اللہ دا پیارا بن جاواں، میں اللہ دا محبوب بن جاواں۔ تے میرے محبوب پیغمبر نے قیمت دتی ہے، اللہ واللہ، اللہ آقا فرماندے نے تموتا ولسانک رطبا من ذکر اللہ، اے میرے سونے یارا تینوں میں عمل دسنا، کرنا تیرا کام ہے، تے تیرے نال پیار کرنا عرش والے رب دا کام ہے۔ اللہ دے نبی جی عمل ضرور دسو۔ میرے محبوب پیغمبر فرماندے نے اے میرے سونے یارا جدوں تو دنیا تو جاویں تے مال دی محبت لے کے نہ جاویں، جدوں تو دنیا تو جاویں تے دولت دی محبت لے کے نہ جاویں، جدوں تو دنیا تو جاویں تے پیسے دی محبت لے کے نہ جاویں، جدوں تو دنیا تو جاویں تے کاروبار دی محبت لے کے نہ جاویں۔ اللہ دے محبوب پیغمبر جی میں کی لے کے جاواں؟ فرمایا اے میرے سونے یارا جدوں تو دنیا تو جاویں تے رب دا ذکر لے کے جاویں، رب دے ذکر دا پیار لے کے جاویں۔ سبحان اللہ، میرے محبوب پیغمبر نے بڑی پیاری گل کیتی، آقا فرماندے نے ہر ویلے تیری زبان تے الحمدللہ دا ورد ہوئے گا تے رب تیرے نال پیار کر لوے گا، رب تیرے نال محبت پا لوے گا۔ رب دا قرآن سچا ہومیاں، رب دا قرآن سچا، فرمایا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واسیلا۔ اللہ فرماندے نے اے میرے ایمان والے بندے تیری زبان تے ہر ویلے الحمدللہ جاری ہونا چاہیے، تیری زبان تے ہر ویلے سبحان اللہ جاری ہونا چاہیے، تیری زبان تے ہر ویلے اللہ اکبر دا ذکر جاری ہونا چاہیے۔ اللہ اللہ جدوں تو میرا ذکر کرنا شروع کر دیویں گا، اللہ فرماندے نے ادوں میں تیریاں دعاواں بھی سننیاں شروع کر دیواں گا۔ وہ سنتا کہ سب کی دعا کر تو دیکھو، تم اپنے نصیب آزما کر تو دیکھو، وہ سنتا ہے سب کی دعا کر تو دیکھو، تم اپنے نصیب آزما کر تو دیکھو، سیاہی گناہوں کی دھل جائے دل سے، تم آنکھوں سے آنسو بہا کر تو دیکھو، خدا کی قسم ہے عزت ملے گی، خدا کی قسم ہے عزت ملے گی، ذکر کو تم سینے لگا کر تو دیکھو۔
अज तैनूं शौक मियाँ जिक्र दा कित्थे रह गया। अज दे नौजवान नूं शौक है असले दा, अज दे नौजवान नूं शौक है फैरंगा दा, अज दे नौजवान नूं शौक है जनाबे वाला टच मोबाइलां दा, अज दे नौजवान नूं शौक है टिकटॉकां दा, अज दे नौजवान नूं शौक है बड़े बड़े वाल रखण दा, अज दे नौजवान नूं शौक है तंग लिबास पहनण दा। खुदा दी कसम है इन्हां चीज़ां नाल तैनूं इज्जत नहीं मिलेगी। इज्जत मिलेगी ते रब दे कुरान नाल मिलेगी, इज्जत मिलेगी ते अल्लाह दे जिक्र नाल मिलेगी, इज्जत मिलेगी ते अल्हम्दुलिल्लाह दा विरद पकान नाल मिलेगी। इस वास्ते मियाँ लड़ाइयां अंदर कुछ नहीं रखिया। आ जा रब दे जिक्र वल्ले आ जा। ओए कर जिक्र खुदा दा हर वेले लड़ाइयां विच के रखे है। जिदा जिदा अकीदा सब कुछ रब दे जिक्र अंदर, लड़ाइयां विच कुछ भी नहीं है। ओ बोले बाकी बिल्कुल ना बोले। ओए घर जिक्र खुदा दा हर वेले लड़ाइयां विच के रखे आए। हाले भी नहीं बोले। हुण मैं दोबारा एक बारी पढ़ांगा। दोनों मेरे पासियां वाले मेरे वीर जरा हाथ बुलंद करके सुभान अल्लाह दी सदा बुलंद करे जे, ताकि मैनू पता चल जाए तुसी माशाअल्लाह बेदार हो के बैठे हो। और खुदा दी कसम है जिहड़ी मैं दावत दे रहा ना, ये तेनू लखां विच भी नहीं मिल सकती, करोड़ां विच भी नहीं मिल सकती। ये जनाबे वाला दावत ही इन्नी प्यारी। तवज्जो करना, तवज्जो करना। ओए घर जिक्र खुदा दा हर वेले लड़ाइयां विच के रखे आए। घर जिक्र खुदा दा हर वेले। जनाबे वाला इन्हां पिंडां दे अंदर अक्सर जट बरादरी रहिंदी है। बंदा आंदा मैं जट ही नहीं हाँ जे मैं बदला ना लवां, बंदा कहंदा मैं जट ही नहीं हाँ जे मैं जनाबे वाला इनू लड़ाई ना लड़ा, बंदा कहंदा मैनू जट किन्ने कहना है जे मैं एक दे बदले अंदर दो थप्पड़ न मारा। खुदा दी कसम बदले लैन अंदर इज्जतां नहीं ने, इज्जतां ते रब दे जिक्र अंदर ने। अल्लाह वल्ला अल्लाह कर जिक्र खुदा दा हर वेले लड़ाइयां विच के रखे आए। ओए सदा रहने नहीं हो दुनिया दे मेले, ओए सदा रहने नहीं हो दुनिया दे मेले लड़ाइयां विच के रखे आए। घर जिक्र खुदा दा हर वेले लड़ाइयां विच के रखे आए। ओए जिक्र खुदा दा बड़ा अनमोले, ओए जिक्र खुदा दा बड़ा अनमोले। ओए जिक्र दी बोले हर दम बोले, कामी आवेगा औखे सौखे वेले लड़ाइयां विच के रखे आए। जदों तू घरों चलना है तू समझना दिल अंदर ख्याल रखना है, अगर पिस्टल मेरे कोल होएगा ते मैं रस्ते अंदर किसी हादसे तो बच जावांगा। तेरे जहन दे मुताबिक ये गल हुंदी है, मेरे कोल असला होवेगा ते मैं डाकुआं तो बच जावांगा। खुदा दी कसम ये गल मैं जनाबे वाला एहतियात तो मैं नहीं रोकदा, एहतियात करनी चाहिए। अल्लाह अल्लाह अल्लाह। लेकिन जनाबे वाला तेनों मैं असल गल वाले ले आना चाहना वा। जदों तू रब दा जिक्र करके घरों निकलेगा, घरों निकलन दी दुआ पढ़ के टुरेगा, ऐतल कुर्सी पढ़ के टुरेगा, दरूद शरीफ पढ़ के टुरेगा। खुदा दी कसम रस्ते दे अंदर कोई डाकू तेरा माल नहीं छीन सकेगा, रस्ते दे अंदर कोई बंदा तेनू नुकसान नहीं पहुंचा सकेगा। जदों तेरे सीने अंदर रब दा जिक्र होएगा, अल्हम्दुलिल्लाह दा जदों तेरे कोल खजाना होएगा, उदों दुनिया दा कोई बंदा तेरा वाल भी विंगा नहीं कर सकदा। अल्लाह अल्लाह अल्लाह। ते जनाबे वाला जे रब दे जिक्र दियां ताकतां तू खाली हो गया। फिर खुदा दी कसम बड़े बड़े मौके वेखे ने, जदों मुश्किल वेला आउंदा है उदों असले भी काम च करनों छड़ जांदे ने। जदों मुश्किल वेला हुंदा है उदों यार ते सज्जन भी कंड करके जनाबे वाला तेनू छड़ जांदे ने। जदों मुश्किल वेला आउंदा है उदों तेरे बेली भी तेनू छड़ के चले जांदे ने। ओ मियां मुश्किल वेलियां दे अंदर अगर काम आएगा ते रब दा जिक्र काम आएगा। ओए घर जिक्र खुदा दा हर वेले लड़ाइयां विच के रखे आए। सदा रहने नहीं हो दुनिया दे मेले, ओए सदा रहने नहीं हो दुनिया दे मेले लड़ाइयां विच के रखे आए। जिक्र खुदा दा बड़ा अनमोले, जिक्र दी बोले हर दम बोले, कामी आवेगा औखे सौखे वेले, ओए कामी आवेगा औखे सौखे वेले लड़ाइयां विच के रखे। ते जिहड़ी मैं तेनू हुण दावत देन लगा वां ओ खुदा दी कसम जे तू पल्ले बन लवेगा, अल्लाह पाक दे फजल
فضل و کرم نال تیری دنیا بھی اچھی ہو جائے گی آخرت بھی اچھی ہو جائے گی یہ نکتہ جناب والا ضائع نہ کرنا اللہ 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 اوے کوٹھیاں بنا یا محل بنا لے لکھاں باڈی گارڈ بھاویں نال رکھا لے وچ قبر دے جانا ہی اکیلے لڑائیاں وچ کے رکھے ہیں قبر اندر تیرے نال کنے جانا ہے میں تیرے کو پوچھنا چاہنا وا او مرکز حسین العابدین دے اندر ہون والے آ میرے سونے ویرا میرے بزرگا میں تیرے اگے ہاتھ جوڑ کے میں جناب والا محنت کرنا چاہنا اپنے اس بزرگ اگے جڑا اپنے نوجوان پتر نو کہندا ہے یا مار کے آویں یا مار کے آویں خدا دا نام جے ایسیاں گلاں اپنی اولاد نو نہ سمجھائیاں کرو ایسیاں متاں اپنی اولاد نو نہ دتیاں کرو اللہ اللہ جدوں باپ اے گل کرے گا یا مار کے آویں یا مار کے آویں یا مر جاویں یا مار دیویں اس معاشرے اندر ہی امن کیویں آ سکدا ہے اللہ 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 میاں بدلے لین نال امن نہیں آئے گا امن ذکر نہ لائے گا تے میں تیرے کول پوچھنا چاہنا بھلا قبر اندر ہے لڑائیاں تیرے نال جان گیاں کہ نہیں بھلا قبر اندر تیرے نال اصلح جائے گا کہ نہیں بھلا قبر دے اندر تیریاں برادریاں تیرے کنبے تیرے قبیلے تیری اولاد بھلا کیڑی شے قبر دے اندر جائے گی او میاں اس کسے چیز نے بھی قبر اندر تیرے نال نہیں جانا قبر اندر جائے گا تیرے نال تے الحمدللہ جائے گا سبحان اللہ رب دا ذکر جائے گا اور بڑا پیارا جملہ آ گیا اوے کوٹھیاں بنا یا محل بنا لے لکھاں باڈی گارڈ بھاویں نال رکھا لے وچ قبر دے جانا ہی اکیلے وچ قبر دے جانا ہی اکیلے لڑائیاں وچ کے رکھے اچھی سبحان اللہ آکھو جڑے جڑے مندے نے اس گل نو لڑائیاں وچ کچھ بھی نہیں پیا ہاتھ چوک کے آکھو سبحان اللہ ماشاءاللہ سارے ہی مندے ہونا تے پھر کیوں لڑ دے ہو جناب والا اپنے یاراں تے اپنے فیراں نال کیوں لڑ دے ہو اپنے دوستاں تے رشتہ داراں نال کیوں لڑ دے ہو نہ لڑیا کرو لڑائیاں وچ کچھ نہیں رکھیا اوے آ جا رب دے ذکر نال یاریاں لا لے الحمدللہ دا اپنا ورد بنا لے الحمدللہ نال یاریاں لا لے الحمدللہ نال اپنا رشتہ مضبوط کر لے خدا دی قسم رب تیری زندگی اندر سکون لے آوے گا ہر کوئی تیری عزت کرے گا تے جڑا لڑائیاں کردا ہے او دی عزت کوئی بھی نہیں کردا او دے شر تو بچن واسطے او دی تکلیف تے او دی شیطانیت تو بچن واسطے اللہ اللہ وقتی طور تے کوئی کہہ دے گا سلام ہے جی سلام ہے چوری صاحب ماں جناب والا ملک صاحب جٹ صاحب تینوں سلام ہے لیکن کنڈو پیچھے ہر کوئی آکھے گا بڑا گندا بندہ ہے اس واسطے میں جناب والا تیرے اگے ہاتھ بن کے محنت کرنا چاہنا ایسا بن جا تیرے منہ تے بھی تیرے لوکی تعریف کرن تے کنڈو پیچھے بھی تیریاں تعریفاں کرن او خدا دی قسم زمین تے بندے تیریاں تعریفاں کرن گے تے عرش برین تے بندیاں دا رب تعریفاں کرے گا اس واسطے میں درس کرنا چاہنا ماں آجا الحمدللہ نل یاریاں لالا رب دا قرآن سچا خمیاں رب دا قرآن سچا فرمایا یا ایہا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واسیلا میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تو نا ایک میں گل دسنی ہے الحمدللہ دی ہاں جی انشاءاللہ آخر تے جا کے الحمدللہ دی گل آئے گی اللہ اللہ پریشان نہ ہویا جے میں الحمدللہ دی گل ہی سنونی ہے توجہ کرنا غور کرنا میرے اور تواڈے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام معراج رب نے کرایا ہے کہ نہیں بولو بولو کرایا ہے نا آنکھوں کرایا ہے معراج رب نے کرایا ہے کہ نہیں کرایا ہے اور اللہ دی قسم ہے ہر نبی نو رب نے معراج زمین تے کرایا ہے میرے محبوب پیغمبر نو معراج رب نے آسماناں تے بلا کے کرایا ہے اللہ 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 ادھر میرے ول ویکھنا میں قربان چاواں میرے محبوب پیغمبر معراج کرن واسطے جدوں مکے چلے نے بیت الاقصی پہنچ گئے نے میرے محبوب پیغمبر فرماندے نے مینوں انج لگیا جویں ہر نبی انتظار پیا کردا ہے ہر رسول انتظار پیا کردا ہے ہر پیغمبر انتظار
پیا کردا ہے کوئی امام آوے تے سانو آ کے نماز پڑھاوے میں قربان جاواں میرے محبوب پیغمبر فرماندے نے جناب جبریل نے میرا ہاتھ پھڑیا مصلی تے کھڑا کر دیتا جناب جبریل نے دس دیتا کائنات دے رہن والےاں نوں لوکو جتھے محمد ہوئے گا اوتھے آدم بھی مصلی تے کھڑا نہیں ہو سکدا جتھے محمد ہوئے گا اوتھے ابراہیم بھی مصلی تے کھڑا نہیں ہو سکدا جتھے سونا نبی ہوئے گا صلی اللہ علیہ وآلہ وسلم اوتھے ہور کوئی مصلی تے کھلو نہیں سکدا میرے آقا فرماندے نے میں نبیاں نوں نماز پڑھائیے تے رب نے لقب امام الانبیاء دا میں محمد نوں عطا کر دیتا ایتھے جناب والا میں نویں نویں جملے لکھے نے توجہ کرنا غور کرنا اوے نبیاں دی امامت دا نبیاں دی امامت دا ہے سر تے تاج سونا سارے رسولاں چوں آقا دا معراج سونا اللہ اللہ نبیاں دی امامت دا اللہ اللہ نبیاں دی بڑی بڑی شان ہے پر کسے نبی نو رب نے رحمت للعالمین بھی نہیں بنایا تے امام المرسلین بھی نہیں بنایا اللہ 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 نبیاں دی امامت دا ہے تاج بڑا سونا سارے نبی سارے رسولاں چوں آقا دا معراج سونا معراج کرایا اے معراج کرایا اے نال شان ودھایا اے ستاں آسمان یوتے رب کول بلایا اے او نوریاں ناریاں تے ہے ملیا راج سونا سارے رسولاں چوں آقا دا معراج سونا اور جڑا جملہ پڑھن لگا وا اے جملہ ضائع نہ کریا جے غور نال سن لیا جے اوے شان ڈسایا اے اوے شان ڈسایا اے معراج رسولاں نے استقبال کیتا نبیاں تے رسولاں نے آج میں کسے سفر تے جاواں میرا استقبال اللہ اللہ مرکز زین العابدین والے کر دینے آج میں کسے جگہ تے جاواں میرا استقبال فیصلہ آباد یہ کر دینے آج تو کسے جگہ تے جاویں تیرا استقبال تیرے رشتے دار کر دینے تیرے دوست تیرے سجن تے تیرے بیلی کر دینے خدا دی قسم انج دا منظر کائنات دے اندر نہ کسے آنکھ نے ویکھیا نہ کوئی آنکھ قیامت تک ویکھے گے کہ نبی آسمانہ تے جا رہا ہے تے استقبال ربی اپنے نبیاں کلوں کروا رہا ہے میں قربان جاواں میرے محبوب پیغمبر تے نازل ہون والا رب دا قرآن سچا ہومیاں رب دا قرآن سچا فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا والسمیع البصیر ایک باری پھر آکھو ایک باری سارے آکھو میرے آقا فرماندے نے کائنات دی رہن والےو میں پہلے آسمان تے گیا میرا استقبال جناب آدم نے کیتا ملاقات ہوئی ہے میں دوجے آسمان تے گیا جناب یحییٰ تے جناب عیسیٰ نے استقبال کیتا میں تیجے آسمان تے گیا سونے یوسف نے استقبال کیتا میں چوتھے آسمان تے گیا جناب ادریس نے استقبال کیتا میں پنجویں آسمان تے گیا جناب ہارون نے استقبال کیتا میں چھویں آسمان تے گیا جناب موسیٰ نے استقبال کیتا میں ستویں آسمان تے گیا جناب ابراہیم نے میرا استقبال کیتا جناب ابراہیم نے آکھیا جی آیا نو اہلا و سہلا جی آیا نو او میرا سونا پتر تے رب دا سونا نبی محمد جی آیا نو تینوں مبارکاں کھون اللہ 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 ایتھے میں ایک گل ہور بھی سنا جاواں میرے محبوب پیغمبر جدوں واپس آئے اپنے صحابہ نو نبیاں دے نقشے دستے پے نے فلانا نبی ہے جدا فلانا نبی ہے جدا
حضرت عیسیٰ علیہ السلام گھنگرے والے بالاں والے، حضرت موسیٰ لمبے قد والے، حضرت یوسف بڑے حسین و جمیل، میں قربان جاواں میرے محبوب پیغمبر ہر نبی دا نقشہ پہ دسدے نے تے صحابہ عرضاں کردے نے سونےو اپنے دادے ابراہیم دے بارے بھی سانوں دس دیو نا، تہاڈا دادا ابراہیم کیسا ہے؟ تے میرے تہاڈے محبوب پیغمبر فرماندے نے جن ابراہیم نو ویکھنا ہے او میں محمد نو ویکھ لوے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میں قربان جاواں او میاں سونے تے دنیا اندر بڑے بڑے آئے نے مگر میرے سونے محمد تو ود کے ہور سونا کوئی نہیں آیا۔ اللہ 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 اللہ، میں جناب والا دو چار جملے تھے کیوں نہ سنا دیواں۔ حسن بے مثال ویکھ کے آمنہ دا لال ویکھ کے، حسن بے مثال ویکھ کے آمنہ دا لال ویکھ کے، حسینہ دے تے مان ٹوٹ گئے، حسینہ دے تے مان ٹوٹ گئے، سعدیہ دا بال ویکھ کے آمنہ دا لال ویکھ کے، حسن بے مثال ویکھ کے آمنہ دا لال ویکھ کے۔ اور بڑا پیارا جملہ آ گیا، اوے حورانوں میں رشک آ گیا، اوے حورانوں بھی رشک آ گیا، حضرت بلال ویکھ کے۔ جڑا جڑا سونے بلال نال محبت کردہ کھچ کے آکھے سبحان اللہ، جڑا جڑا سارے صحابہ نال پیار کردہ ہاتھ چک کے آکھے سبحان اللہ۔ ماشاءاللہ ماشاءاللہ، میں چاہنا نالو نال تہاڈی جناب والا سستی دور ہوندی رہے۔ آئیے ذرا توجہ کرنا، حسن بے مثال ویکھ کے آمنہ دا لال ویکھ کے، اوے حورانوں میں رشک آ گیا، حورانوں بھی رشک آ گیا، حضرت بلال ویکھ کے آمنہ دا لال ویکھ کے۔ اور بڑا پیارا جملہ آ گیا، او دائیاں سب خیران رہ گئیاں، دائیاں سب حیران رہ گئیاں، اونٹنی دی چال ویکھ کے، حسن بے مثال ویکھ کے آمنہ دا لال ویکھ کے۔ میں الحمدللہ دی گل سنونا چاہنا، میرے تواڈے محبوب پیغمبر فرماندے نے رب مینوں سدرۃ المنتہا تے لے گیا، اوتھے میں اللہ دیاں رحمتاں دے بڑے قدرت دے بڑے مناظر ویکھے، میں بڑیاں برہان ویکھیاں، میں رب دی رحمت دے بڑے نظارے ویکھے۔ میں قربان جاواں، میرے آقا فرماندے نے میں جنت دیاں سہرا کیتیاں، میں سدرۃ المنتہا دی جڑ وچوں چار نکلدیاں نہراں ویکھیاں، اوتھے جناب جبریل نو اصلی حالت اندر ویکھیا، رب نے میرے تے وحی کیتی، رب نے مینوں 3 تحفے عطا کیتے۔ میں قربان جاواں، میرے آقا فرماندے نے پھر میں جدوں واپس آن لگیا واں تے حضرت ابراہیم کولوں میں اجازتاں لین لگیا واں تے حضرت ابراہیم آندے نے اے میرے سونے محمد جی اللہ دے نبی جی، فرمایا ہن تسی واپس اپنی امت کول جان لگے ہو؟ ہاں ہاں میں اپنی امت کول جان لگا واں۔ حضرت ابراہیم فرماندے نے اے میرے پتر اپنی امت نو جا کے میرا سلام آکھیں تے اپنی امت نو جا کے میرا پیغام آکھیں۔ عرضاں کیتیاں اے میرے دادا ابراہیم رب دے نبی جی، میں تہاڈا سلام تے آکھاں گا پر مینوں اے نہیں سمجھ آئی میں تہاڈا پیغام کی آکھنا ہے۔ حضرت ابراہیم آندے نے اے میرے پتر اپنی امت نو میرا پیغام دیویں تے جا کے آکھی تہاڈا دادا ابراہیم کہہ رہا ہے کہ جنت دی زمین بڑی پیاری ہے، جنت دی زمین بڑی زرخیز ہے تے جنت دا پانی بھی بڑا میٹھا ہے تے رج رج کے جنت دے اندر پودے لگا لو، رج رج کے جنت دے اندر کاشتکاری کر لو، رج رج کے جنت دے اندر زمیندارا کر لو، رج رج کے جنت دے اندر وائی بیجی کر لو۔ اللہ دے نبی ابراہیم جی جنت دے اندر بوٹے کیویں لگن گے تے حضرت ابراہیم دے نے سونےو اپنی امت نو جا کے میرا پیغام دے آجے۔
सुबहान अल्लाह कहना तुहाडा काम है, अल्लाहु अकबर कहना तुहाडा काम है, अल्हम्दुलिल्लाह कहना तुहाडा काम है। तुहाडे नामे जन्नत अंदर बूटे ला देना रब्बुल आलमीन दा काम है। अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह मियां अल्हम्दुलिल्लाह जदों तू आखेगा उदों तेरे नामे जन्नत के अंदर अल्लाह बूटे लगवा देगा अपनी निगरानी अंदर। अल्लाह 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 ऐसे ऐसे बूटे तेरे नामे लग जाएंगे। मेरे आका फरमाते ने ओ कायनात दे रहने वालियो, एक बंदा तेज तरीन सवारी घोड़े दे उत्ते बैठ जावे, 1 साल नहीं 2 साल नहीं 3 साल नहीं, मेरे आका फरमाते ने 100 साल सफर करता रहे ओदा सफर ते मुक सकदा है, मगर जन्नत दे बूटे दी छां नहीं मुक सकदी। जेड़ा जन्नत दा बूटा रब ने मरकज़ ज़ैनुल आबदीन वालियां नूं अता करना। लेना चाहते हो ना इंशाअल्लाह, जन्नत दे अंदर दरख्त लगवाना चाहते हो ना इंशाअल्लाह, फिर अल्हम्दुलिल्लाह भी कहना। ते हुण जरा उच्ची आखो सुबहान अल्लाह। नहीं नहीं, तुहाडा इरादा है कि जन्नत के अंदर बूटे वो लगन जेडे सुके हुए होण, वो छां वाले बूटे लेने ने, छां वाले बूटे। या अल्लाह साडे नामे बेशुमार जन्नत अंदर बूटे लगा दे। तेरे बंदे उच्ची कह रहे ने सुभान अल्लाह, कहो खां जरा माशाअल्लाह माशाअल्लाह माशाअल्लाह। मैं अर्ज कर रहा हूँ मियां अल्हम्दुलिल्लाह कहना की कहना है? अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह। अल्लाह तेरा लख लख शुक्र है तू सानू मुसलमान बनाया, अल्लाह तेरा लख लख शुक्र है। अल्हम्दुलिल्लाह कहना है अल्लाहु अल्लाह अल्लाह, अल्लाह तेरा लख लख शुक्र है तू सानू इंसान बनाया। अल्हम्दुलिल्लाह अल्लाह तेरा लख लख शुक्र है तू सानू सेहत अता कीती। मियां कितने ऐसे साडे वीर ने जिन्होंने रब ने मजूर बनाया है, और जेडे मजूर जनाबे वाला दुनिया ते हो जाते हैं। मैं तुहाडे कोल पुछना चाहना और रब दा की बिगाड़ सकते ने? रब नू कौन पुछ सकता है? रब्बा सोने तू इनू मजूर क्यों बनाया, तू इनू सेहतमंद क्यों बनाया? मैं कुर्बान जावा, रब मर्जियां वाला है, लेकिन मजमूई तौर पर अल्लाह फरमाते ने ऐ मेरे बंदे तेनू मैं सोना बनाया, मैं तेनू अखां दित्तियां, मैं तेनू नक दिता, मैं तेनू होंठ दिते, मैं तेनू चेहरा दिता, मैं तेनू वजूद दिता, मैं तेनू दिल दिता। अल्लाह पाक ने कुरान पाक अंदर 4 कसमां उठा के फरमाया ओ बंदिया मैं रब ने तेनू सोना बनाया। किथे लिखिया है? रब दा कुरान सच्चा हो मियां, रब दा कुरान सच्चा। फरमाया वत्तीन वज़ैतून वतूर सीनीन वहाज़ल बलदिल अमीन लक़द खलक़नल इंसाना फी अहसन तक़वीम। किड्डा सोहना तैनू बनाया ते अल्लाह किने बनाया है? ओ बोलो किने बनाया है? चेहरा किन्ने अताया, हाथ किन्ने बनाए ने? किड्डा सोहना तैनू बनाया ते अल्लाह, ऐ सोहना चेहरा तैनू अताया ते अल्लाह। अखां दो दो दित्तियां किवें गोल गोल, ना वक्फा ज़ियादा ना बिल्कुल ही गोल, और नक जिथे फबदा सी उथे लगाया। जिथे नक है इसकी बजाय अल्लाह नक तेरे मत्थे ते ला देंदा ते तू किवें दा लगना सी, अजीब जिहा लगना सी। हुण जिथे कन ने ए ना जनाबे वाला कन्ना वाली जगह ते रब तेरे होंठ लगा देंदा ते तू किड्डा बदसूरत लगना सी। अल्लाह अल्लाह रब ने किवें जनाबे वाला तेनों अज करके जनाबे वाला सोहना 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 बनाया है। रब सोहने ने तेनों घर कर के बनाया। तवज्जो करना, किड्डा सोहना तैनू बनाया ते अल्लाह, ऐ सोहना चेहरा तैनू अताया ते अल्लाह। अखां दो दो दित्तियां किवें गोल गोल, ना वक्फा ज़ियादा ना बिल्कुल ही गोल, और नक जिथे फबदा सी उथे लगाया। फिर नक थले होंठां दा मंजर सजाया, फिर होंठां दे पीछे, फिर होंठां दे पीछे लगाई जुबाने, जिदे नाल बंदिया तू पढ़दा कुराने।
اے زبان نہ ہوندے تے تو قرآن کیویں پڑھدا اے زبان نہ ہوندے تے رب دا ذکر کیویں کردا اے زبان نہ ہوندے تے الحمدللہ کیویں کردا او میاں رب نے تینوں زبان دتی ہے اپنا قرآن پڑھن واسطے اپنا ذکر کرن واسطے الحمدللہ کہن واسطے تے تو کیسا عجیب مسلمان ہے تو سمجھنا ہے اس زبان نال میں جب تک گلے نہ کراں میری زندگی دا حق ہی ادا نہیں ہوندا او میاں رب نے اے زبان تینوں گلے کرن واسطے نہیں دتے رب نے اے زبان تینوں غیبتاں کرن واسطے نہیں دتے اے رب نے تینوں زبان گالاں واسطے نہیں دتے اے رب نے تینوں زبان گانیاں واسطے نہیں دتے اے رب نے تینوں زبان دتی ہے اپنا قرآن پڑھن لئی اپنا ذکر کرن لئی نبی دی نعت پڑھن لئی اے رب نے تینوں زبان دیتی ہے نبی دی نعت پڑھن لئی نبی تے درود پڑھن لئی اللہ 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 دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ہے جدا جدا عقیدہ کل قیامت والے دن نبی میرے حق اندر بولے گا آج وہ نبی دی نعت سن کے بولے اے نعت میں لکھی ہے تہاڈیاں دعاواں نال میں تے علماء دے پیران دی خاک بھی نہیں ہاں میں تے علماء دا خادم نوکر ہاں جتیاں اٹھان والا لیکن خدا دی قسم رب نے میرے کول جملے لکھوائے نے تے پاکستان دے ہر بڑے بڑے خطیب نے اے جملے ضرور پڑھے نے جملے ہی بڑے پیارے نے اور میں نبی دی نعت میں اصل دسنا چاہنا اے زبان رب نے الحمدللہ کہنے واسطے نبی دی نعت پڑھن واسطے دیتی ہے تے اس زبان تے نال گانے گانا نہ گانے نہ گایا کر نبی دی نعت پڑھیا کر اور نبی دی نعت میں پڑھن لگا وا تسی سن لینا تے لہلہا جانا خوش ہو جانا سبحان اللہ دی چھل آوے اور جڑا ہن تک نہیں نہ بولیا خدا دی قسم او ضرور بولے گا اللہ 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 دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ہے ساڈے ورگیاں گنہگاراں نو مولا گھٹ کے سینے لا لینا ہے مسجد اندر گونج پہ جاوے ذرا سارے آکھو سبحان اللہ اور جدوں کل نبیاں اتھے نہ کرنی کلے رب دے سجنے نے ہاں کرنی جدوں کل نبیاں اتھے نہ کرنی ہر نبی نے نہ کرنی کہ نہیں بولو ہر نبی آکھے گا رب ہر نبی آکھے گا رب نفس آج میں کسے دے حق نہیں بول سکتا لیکن میرا سونا محمد آکھے گا رب امتی آج میں محمد بولاں گا تے سارے دے حق بولاں گا صلی اللہ علیہ وآلہ وسلم توجہ کرنا او دن حشر نو سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینا ہے ساڈے ورگیاں گنہگاراں نو مولا گھٹ کے سینے لا لینا ہے ساڈی جماعت دے بڑے بزرگ عالم دین اللہ اللہ میرے محسن حضرت مولانا حبیب الرحمان صاحب آف منڈا پیڑ تشریف لے آئے نے ماشاءاللہ انہاں دی موجودگی دے اندر میں اپنا انجی سمجھو سبق سنا رہا ہاں وگرنہ اے ہو جے علماء دی موجودگی اندر بولنا بڑا اوکھا ہے جنہاں نے ساری زندگی دین واسطے وقف کر چھڈے جنہاں نے نہ دن ویکھیا نہ رات ویکھے نہ صبح ویکھے نہ شام ویکھے ہر ویلے رب دے دین واسطے وقف کیتا ہویا اپنے آپ نو نبی دی نعت سن لیا جے پیار محبت نہ او کوئی سمجھ بھی آ رہی کہ کوئی نہ نعرہ تکبیر اللہ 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 دن حشر نو سج تھوڑی آواز کھولو خا ماشاءاللہ اللہ تو انہوں خوش رکھے تھوڑی ٹریبل بھی کھولو اللہ تو انہوں خوش رکھے اللہ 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 کھلی ٹریبل ماشاءاللہ تے جناب والا پتہ نہیں کی گالے آواز انج لگتا جی میں شور بارل ٹھیک ہے ہون تسی چھیڑیا جنا دعا کرو اللہ تعالیٰ اس میرے بھائی دی محنت قبول فرمائے اس ساؤنڈ دے اندر رب دا قرآن پڑھیا جا رہا ہے وہ گانیاں تے نہیں چلاوندا اینو گانے تے نہیں چلاوندا او ماشاءاللہ اللہ خوش رکھے ہن میں ہور دعا کراں گا اللہ اس میرے ویر نو دنیا آخرت دیاں کامیابیاں نال نوازے اللہ اللہ گانیاں تے نہ چلایا جے مہندیاں تے نہ چلایا جے او میاں اینو شادیاں تے نہ چلایا جے اینو اسی طریقے دے نال رب دے قرآن واسطے چلاوندے رہیا جے نبی دیاں نعتاں واسطے چلاوندے رہیا جے خدا دی قسم خوش قسمت نے او لوگ جڑے اپنے آپ نو اللہ دے قرآن واسطے وقف کیتی
ਵੇਖਦੀ ਫਿਰਦੇ ਨੇ। خوش قسمت نے جناب والا کیمریاں والے جڑے دین دیاں محفلاں ریکارڈ کردے نے، خوش قسمت نے ساؤنڈ والے جڑے دین دیاں محفلاں چلاندے نے، اور خوش قسمت تسی سارے جڑے دین دیاں محفلاں تے آ جاندے ہو۔ دعا کرو اللہ ہر ایک دی محنت قبول فرمائے، وگرنہ کتنے ہی ایسے لوگ نے جنہاں نے اپنے ساؤنڈ گانیاں واسطے رکھے ہوئے نے، کتنے ہی ایسے لوگ نے جنہاں نے اپنے کیمرے گانیاں واسطے رکھے نے، کتنے ہی ایسے لوگ نے جنہاں نے اپنے رکشے گانے آتے ہیں فنکشناں واسطے خاص کیتے ہوئے نے۔ اوے نانا اینا دینی محفلاں واسطے اپنے آپ نو خاص کر لے۔ اللہ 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 وہ نعت سنا دیواں، نعت سنا دیواں، بڑی پیاری نعت ہے، رب نے زبان دیتی ہے جناب والا درود پڑھن واسطے، نعت پڑھن واسطے، الحمدللہ پڑھن واسطے۔ گل بھول نہ جایا جے انشاءاللہ میں الحمدللہ تے گل لے کے آواں گا، توجہ کریا جے۔ او دن حشر نو سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینا ہے، ساڈے ورگیاں گناہگاراں نو مولا گھٹ کے سینے لا لینا ہے۔ جدوں کل نبیاں اوتھے نہ کرنی، جدوں کل نبیاں اوتھے نہ کرنی، کل رب دے سجانے نے ہاں کرنی، کل رب دے سجانے نے ہاں کرنی۔ اوتھے سب نبیاں میرے آقا نو، اوتھے سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا ہے۔ دن حشر نو سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینا ہے۔ اور بڑا پیارا جملہ آ گیا، اوے اوتھے کوثر دا ایک حوض سی جتھے سونا جلوہ فروز سی، جڑا ایک گھٹ بھی اتھوں پی لے سی انہوں رب نے تائیں اپنا بنا لینا ہے۔ وہ دن حشر نو سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینا ہے، ساڈے ورگیاں گناہگاراں نو مولا گھٹ کے سینے لا لینا ہے۔ توجہ کریا جے، توجہ کریا جے، میں بڑا پیارا جملہ لکھیا اللہ نے لکھوایا ہے۔ وہ چک چکی اڈیاں لوکی ویکھن گے، چک چکی اڈیاں لوکی ویکھن گے، اے شانہ والا کون آیا، جدوں سوہنے حمد دے جھنڈے نو بسم اللہ پڑھ کے اٹھا لینا ہے۔ اور کل قیامت دا دن ہوئے گا جویں دنیا تے جناب والا برات آ رہی ہوئے نا، برات آ رہی ہوئے لوگ جناب والا سر کڑ کے ویکھ دینا وچ دلہا کون ہے۔ خدا دی قسم ہے کل قیامت دا دن ہوئے گا، اوتھے نبی بھی اڈیاں چک کے ویکھن گے سونا محمد کون ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ اللہ چک چکی اڈیاں لوکی ویکھن گے، اے شانہ والا کون آیا، اے شانہ والا کون آیا، جدوں سوہنے حمد دے جھنڈے نو بسم اللہ پڑھ کے اٹھا لینا ہے۔ دن حشر نو سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینا ہے۔ اے جڑا جملہ میں پڑھیا تے لکھیا ہے، اے جو میں نو اللہ دی رحمت تے پورا یقین ہے کہ اللہ نے میرا اے ہوئی جملہ قبول کر لیا، نبی دی محبت اندر انشاءاللہ میری نجات دا ذریعہ بن جائے گا۔ توجہ کرنا، بڑا پیارا جملہ ہے۔ اور بے شکی ہے جنت بہت سونی، پر اس دن اس دے عروج سی، بے شکی ہے جنت بہت سونی، پر اس دن اس دے عروج سی، جس دن اس وچ میرے آقا نے سنے یاراں ڈیرا لگا لینا ہے۔ دعا کرو کل قیامت والے دن نبی سونا جنت اندر جاوے تے سانو نال لے کے جاوے۔ اللہ اللہ اللہ، اور بے شکی ہے جنت بہت سونی، پر اس دن اس تے عروج سی، جس دن اس وچ میرے آقا نے سنے یاراں ڈیرا لگا لینا ہے۔ دن حشر نو سجدے کر کے میرے پیر نے رب منا لینا ہے۔ اور ظہیر میرے آقا تے جڑے رج کے درود بھی پڑھ دینے، اور ظہیر میرے سونے
आका ते जेड़े रज के दरूद भी पढ़दे ने उन्हां उम्मतियां नूं मेरे सोने ने इंज कमली हेठ लुका लैना उन्हां उम्मतियां नूं मेरे आका ने इंज कमली हेठ लुका लैना दिन हशर नूं सजदे कर करके मैं अर्ज करना चाहना सुभान अल मियां अल्हम्दुलिल्लाह पढ़िया कर जेड़ा हर हाल दे अंदर अल्हम्दुलिल्लाह पढ़दा है अल्लाह जनाबे वाला ओदियां इज्जतां वधा देंदा दुनिया अंदर भी ते आखिरत अंदर भी हुण गल बड़ी प्यारी आ गई मेरे और तुहाडे महबूब पैगंबर अलैहि सलातु वस्सलाम मेरे आका फरमांदे ने जदों बंदे दा बेटा फौत हो जावे जदों किसे बंदे दा लखते जिगर फौत हो जावे जदों किसे बंदे दा पुत्र फौत हो जावे दुआ करो अल्लाह किसे बाप नूं पुत्रां दे दुख ना विखावे और दुआ करो अल्लाह किसे मापियां नूं औलाद दे मुसीबतां ना विखावे और मियां नौजवाना तू की जाने जदों तैनूं तकलीफ हुंदी है तेरा बाबा सारी सारी रात नहीं सौंदा जदों तैनूं तकलीफ हुंदी है तेरी अम्मी जान सारी सारी रात नहीं सौ सकते इस वास्ते दुआ करो किसे बुढ़े बाप नूं अल्लाह औलाद दे दुख ना देवे और दुआ करया करो किसे बुढ़े बाप नूं अपने पुत्र दा जनाजा ना उठाना पवे और दुआ करो किसे बुढ़े बाप नूं अल्लाह अल्लाह अपने कंधियां ते अपने जवान पुत्र दी मैयत ना चुकनी पवे और बाप ते पुत्र दा रिश्ता वखरा हुंदा ए विछड़ जावे जद पुत्र ते बाबा रोंदा ए अल्लाह अल्लाह नौजवान आज तू आना है मेरे बाप नो मेरी फिक्र ही कोई नहीं आज तू आना है मेरे अब्बू ने मेरे वास्ते की कीता ओ खुदा दी कसम है ओ वेला याद कर लाना जदों तू रोंदा से ते तेरे अब्बू दी जिंदगी उजड़ जांदी सी जदों तू रोंदा से ते तेरे अब्बू दे दिल दियां सारियां खुशियां मुक जांदियां सन अल्लाह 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 अल्लाहु अकबर कबीरा जे बाप दे जनाबे वाला मुहब्बत वेखनी होवे ते जनाबे याकूब नु वेख लिया कर रब दा कुरान सूरह यूसुफ पढ़ ली कर सुबह भी आंदा है मेरा सोना यूसुफ शाम भी आंदा है मेरा सोना यूसुफ दिन भी आंदा है मेरा सोना यूसुफ रात भी आंदा है मेरा सोना यूसुफ हर वेले पुत्र यूसुफ हर वेले पुत्र यूसुफ करदा फिरदा रब दा नबी है सोना याकूब है मैं कुर्बान जावां एक बाप दियां मुहब्बतां पुत्र नाल रब नूं इन्नियां पसंद आईयां रब ने कुरान दा हिस्सा बना छड़िया अल्लाह अकबर कबीरा और जनाबे वाला जनाबे याकूब अलैहिस्सलाम रो रो के अपनी अखां दी बिनाई खत्म कर लेंदे ने मैं अर्ज करना चाहना ओए बाप ते पुत्र दा रिश्ता वखरा हुंदा ए विछड़ जावे जद पुत्र ते बाबा रोंदा ए बाप ते पुत्र दा रिश्ता वखरा हुंदा ए विछड़ जावे जद पुत्र ते रोना पैंदा ए ओए पुत्र नूं वेख के मां दा सीना ठरदा ए पुत्र नूं वेख के मां दा सीना ठरदा ए राती उठ उठ बाप दुआवां करदा ए मगर उन्हां दे मां बाप जिन्हां दे जिंदा ने ते जिन्हां दे हुण जी टुर गए खुदा दी कसम तुसीं वेखदे हो मोए मां बाप वाले जदों घर जांदे ने अक्सर घर नूं वेख के अखां विचों आंसू आ जांदे ने जदों घर जांदे ने ते मां दी चारपाई खाली नजर आउंदी है जदों घर जांदे ने ते अपने अब्बू दा कमरा खाली नजर आउंदा है अल्लाह को अल्लाह घर सुनना सुनना लगदा है जदों जनाबे वाला ए बेटा घर जांदा है खुदा दी कसम मापियां वाले घर जान ते अपनी अम्मी दा जनाबे वाला दीदार करदा है अपने अब्बू दा दीदार करदा है ते मां बाप कहंदे ने मेरा बेटा आ गया मेरा पुत्र ही आ गया और मैं लख बार सदके जावां अपने पुत्र तो ते जिन्हां दे मापे घर कोई नहीं गुंदे उन्हां नूं कोई नहीं जे कहंदा आ जा मेरे पुत्रा मेरे कोल प्यार ला ले आ जा मेरे पुत्रा तेनों मैं सीने लावां
انہاں نو کوئی نہیں جے کہندا میرا بیٹا گھر آ گیا, میرا پتر گھر آ گیا. اس واسطے دعا کرو اللہ باپ تے بیٹے دی جدائی کسے دے درمیان نہ پاوے. اللہ واللہ اوے پتر نو ویکھ کے ماں دا سینہ ٹھردا اے, راتی اٹھ اٹھ باپ دعاواں کردا اے, ماں پیو دیاں ستے خیراں منگدا اے. وچھڑ جاوے جد پتر تے بابا روندا اے, باپ تے پتر دا رشتہ وکھرا ہوندا اے. وچھڑ جاوے جد پتر تے رونا پیندا اے. اور بڑا پیارا جملہ, اوے پتر تا ہوندا سارے جگ تو پیارا اے, ماں پیو دے لئی ہوندا ڈھیر سہارا اے. باپ دے لاگے جد بیندا اے منظر پھبدا اے. اللہ واللہ اللہ. اے ویکھو نا میرے بھائی قاسم صاحب بیٹھے ہوئے نے, انہاں دے والد محترم اللہ اللہ ساڑھے علاقے دے معروف عالم دین جدوں دے دنیا چھوڑ گئے. پوچھو قاسم صاحب کولو, پوچھو مولانا ہاشم صاحب کولو, جدوں گھر جاندے نے تے ابو دا چہرہ نظر نہیں آندا, جدوں گھر جاندے نے تے باپ دیاں زیارتاں نہیں ہوندیاں. اللہ واللہ دعا کریا کرو اللہ ہر ایک دے ماں پیاں نو لمبیاں زندگیاں عطا کرے. دعا کریا کرو اللہ ہر ایک دے بچیاں نو خوشیاں نصیب فرمائے. میں عرض کرنا چاہنا اللہ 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 اور پتر تا ہوندا سارے جگ تو پیارا اے, ماں پیو دے لئی ہوندا ڈھیر سہارا اے. باپ دے لاگے جد بیندا اے منظر پھبدا اے, باپ دے لاگے جد بیندا اے منظر پھبدا اے. وچھڑ جاوے جد پتر تے بابا روندا اے. او خدا دی قسم اے پتراں دیاں جدائیاں تے نبیاں کولوں وی برداشت نہیں ہوندیاں. اے پتراں دے صدمے تے اللہ دے نبی تے رسول وی نہیں سہ سکدے. انج کر کے 16 مہینے دا ابراہیم میرے نبی دا لخت جگر اپنے ہتھاں تے اٹھایا. انج ویندیاں ہی ویندیاں ابراہیم تے سا مسافر ہو گئے. مرضیاں میرے رب دیاں, رب چاہوے تے چھوٹی عمرے بلا لوے, رب چاہوے تے جوانی دی عمر اندر بلا لوے. ان میرا نبی پیا روندا ہے, اکھاں وچوں آنسو جاری نہیں. میرے محبوب پیغمبر فرماندے نے پتر ابراہیم میں تے تیرا نام بڑے چاواں دے نال اپنے دادے ابراہیم دے نام تے رکھیا سی. ہائے میرے سونے اللہ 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 میاں نبیاں نو تو کھائے نے بیٹیاں والے اولاد والے. اور میاں جدوں اے دکھ آ جاوے انج نہ آکھیا کر رب نے مینوں ہی ویکھیا ہے مصیبتاں جو گنانا, انج نہ آکھیا کر بلکہ ہر حال اندر آکھیا کر الحمدللہ اللہ جویں تو راضی اوویں میں راضی. باپ تے پتر دا رشتہ وکھرا ہوندا اے, وچھڑ جاوے جد پتر تے بابا روندا اے. اوے پتر تا ہوندا سارے جگ تو پیارا اے, ماں پیو دے لئی ہوندا ڈھیر سہارا اے. باپ دے لاگے جد بیندا اے منظر پھبدا اے. وچھڑ جاوے جد پتر تے رونا پیندا اے. میں تینوں گل دسنا چاہنا وا میاں, اج جناب والا قاری صاحب دا بیٹا قاری صاحب نال بیٹھا ہوئے تو کہنا ہے باپ تے پتر کنے سونے پہ لگ دے نے. اج قاری حبیب الرحمان صاحب دا بیٹا مجیب الرحمان اے نا دے کول بیٹھا ہوندا ہے تو کہنا ہے باپ تے بیٹا کنے سونے پہ لگ دے نے. اج کسے عالم دین دا بیٹا او دے کول بیٹھا ہوئے, قاری قرآن دا بیٹا او دے کول بیٹھا ہوئے, حافظ قرآن دا بیٹا او دے کول بیٹھا ہوئے. لوکی تک دے نے, لوکی گلاں کر دے نے, لوکی تعریفاں کر دے نے. خدا دی قسم منظر تے ادوں سونا لگدا ہوئے گا جدوں میرے محمد نال سونا ابراہیم بیندا ہوئے گا. پر رب دیاں مرضیاں
रब ने अपने कोल बुला लिया। मैं अर्ज़ा करना चाहना बाप ते पुत्र दा रिश्ता वखरा हुंदा ए, विछड़ जावे जद पुत्र ते रोना पैंदा ए। और है बड़ा प्यारा जुमला आ गया, ओए नाज़ां दे नाल पुत्र जिस दम हस जांदा, ओए नाज़ां दे नाल पुत्र जिस दम हस जांदा, बाप दा सारा गुस्सा फौरन लथ जांदा, ओए बाप दा सारा गुस्सा फौरन लथ जांदा। मां दियां झिड़कां नाल मुहब्बत सहिंदा ए, विछड़ जावे जद पुत्र ते रोना पैंदा ए। ज़हीर है कहिंदा पुत्र किसे दा विछड़े ना, ज़हीर है कहिंदा ओए बाप किसे दा विछड़े ना, ज़हीर है कहिंदा मां किसे दी विछड़े ना, ज़हीर है कहिंदा वीर किसे दा विछड़े ना। विच दुआवां विछड़ियां नू कोई विसरे ना, इलाज दुखां दा सबर ही आखिर हुंदा ए, इलाज दुखां दा सबर ही आखिर हुंदा ए। विछड़ जावे जद पुत्र ते रोना पैंदा ए। अल्लाह फरमांदे ने ऐ मेरे फरिश्ते तुसी मेरे बंदे दे जिगर दे टुकड़े नो खो के ले आए हो, तुसी मेरे बंदे दे बेटे नो फौत करके ले आए हो। ऐ मेरे फरिश्ते मैनू ए ते दसो ना जदों मेरे बंदे दा बेटा फौत होया मेरा बंदा की पिया करदा सी, मेरा बंदा की गल्लां पिया करदा सी, मेरे बंदे दी जुबान ते किहड़े जुमले जारी सन। ते फरिश्ते कहंदे ने रब्बा सोहणिया तेरे बंदे दियां अखां विचों आंसू ते जरूर जारी सन, पर तेरे बंदे दी जुबान ते इक्को ही जुमला सी। ऐ मेरे फरिश्ते ओ किहड़ा जुमला सी, हालांकि रब नूं बेहतर पता है। ए फरिश्ते कहंदे ने रब्बा सोहणिया तेरा बंदा पिया कहंदा सी अल्लाह सोहणिया ए ते मेरा एक बेटा तू अपने कोल बुला लिया, अगर ए हो जे मेरे कोल 1000 बेटे हुंदे एक एक करके तू अपने कोल बुला लेंदा, मैं तावी कहना सी अल्हम्दुलिल्लाह, मैं तावी कहना सी अल्हम्दुलिल्लाह। अल्लाह जिमें तू राजी होवे मैं राजी, अल्लाह जिस हाल अंदर तू रख के राजी उस हाल अंदर रह के मैं तेरे ते राजी। अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह। ते पता मेरे आका ने की फरमाया, मेरे आका फरमांदे ने ओए कायनात दे रहन वाले रब सोने दियां रहमतां नू जोश आ जांदा है। अल्लाह फरमाते ने इन्नी मुसीबत दे आलम अंदर भी मेरे बंदे ने आख्या अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह। अल्लाह फरमाते ने ऐ मेरे फरिश्ते मेरे बंदे वास्ते जन्नत अंदर जल्दी जल्दी एक महल बना दियो, उस महल दा नाम भी अल्हम्दुलिल्लाह रख दियो, उस महल दा नाम भी बैतुल हम्द रख दियो। रब दा कुरान ही सच्चा हुमिया, रब दा कुरान ही सच्चा। फरमाया या अय्युहल्लज़ीना आमनुज़्कुरुल्लाह ज़िक्रन कसीरा वसब्बिहूहु बुक्रतन व असीला। आख्या करोगे ना अल्हम्दुलिल्लाह हर हाल दे अंदर, आख्या करोगे ना हर हाल दे अंदर अल्हम्दुलिल्लाह। की आखना है अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह। खुशी मिल जाए तामी कहना है अल्हम्दुलिल्लाह, अल्लाह ना करे जे कमी आ जावे तामी कहना है अल्हम्दुलिल्लाह। मैं कुर्बान जावा मेरे तुहाडे महबूब पैगंबर ते नाज़िल होने वाला रब दा कुरान जेड़ा रब दा शुक्र करदा है ओदे वास्ते दो तरह दे लफ्ज़ आए ने, एक लफ्ज़ शाकिर है ओदा माना भी शुक्र करने वाला, दूसरा माना शकूर है ओदा माना भी शुक्र करने वाला। लेकिन इन्हां दो लफ्ज़ां दे अंदर माना की है उलमा किराम लिखते ने जेड़ा सुखा अंदर भी आखदा अल्हम्दुलिल्लाह ओनू शाकिर कहंदे ने,
ते जेड़ा दुखां अंदर भी कहंदा है अल्हम्दुलिल्लाह उन्होंने शुक्र आखदे ने। अल्लाह अल्लाह दुआ करो अल्लाह सानू हर हाल दे अंदर अल्हम्दुलिल्लाह कहने वाला बना देवे। ए ओ अल्हम्दुलिल्लाह जेड़ा जुमला रब नबी पाक ने अपने सहाबा नू दिता। ए ओ अल्हम्दुलिल्लाह जेड़ा जुमला नबी पाक ने अबू बकर सिद्दीक नू दिता। ए ओ अल्हम्दुलिल्लाह जुमला जेड़ा जुमला नबी पाक ने जनाब उमर नू दिता। ए ओ जुमला अल्हम्दुलिल्लाह जेड़ा जुमला रब ने उस्मान नू अता कीता। ए ओ जुमला अल्हम्दुलिल्लाह जेड़ा जुमला रब ने अली नू अता कीता। ए ओ जुमला अल्हम्दुलिल्लाह जेड़ा जुमला मेरे महबूब पैगंबर ने जनाब हसन ते हुसैन नू अता कीता। सहाबा नू जुमला दिता मेरे नबी पाक ने। हुण सहाबा हर वेले कहंदे ने अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह। बड़े बड़े औखे वेले आए मेरे नबी दे यारां ते, पर नबी दे यारां ने एक बारी भी इंज नहीं आखिया अल्लाह ये साडे नाल की बन गया मैं कुर्बान जावां। नबी पाक दे यारां ने हर वेले आखिया अल्हम्दुलिल्लाह। मक्का छोड़िया आखिया अल्हम्दुलिल्लाह। हिजरतां कीतियां आखिया अल्हम्दुलिल्लाह। घर छोड़े आखिया अल्हम्दुलिल्लाह। बागात छोड़े आखिया अल्हम्दुलिल्लाह। मैं कुर्बान जावां कोठियां छड़ियां आखिया अल्हम्दुलिल्लाह। बीवी ते बच्चियां नु छोड़िया आखिया अल्हम्दुलिल्लाह। मैं कुर्बान जावां नबी पाक दे सहाबा ने हर हाल अंदर आखिया अल्हम्दुलिल्लाह। मैं कुर्बान जावां अपना माल लुटाया रब दे राते आखिया अल्हम्दुलिल्लाह। अपनियां जाना लुटाइया रब दे राते आखिया अल्हम्दुलिल्लाह। जाना दित्तियां ते दे के भी आख्या अल्हम्दुलिल्लाह। उन्हां दित्तियां ने जाना तवज्जो है ना उन्हां दित्तियां ने जाना नाले माल दिते ने ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने। आ जेड़े पीछे बैठे ने ना हाँ जी पिलरां तो जेड़े पीछे बैठे ने मैं इन्हां दी खिदमत विच गुजारिश करांगा कि अपनी जगह तो उठो तो सारे उठ के इत्थे अगे आ जाओ। आखिर मेरी मिन्नत है कोई अल्लाह माफ़ करे तुहाडे ते कोई रोब नहीं कोई हुक्म नहीं तो मिन्नत ते मेहमान दी मान लेनी चाहिए। की ख्याल है माशाअल्लाह मान लो मेरी मिन्नत है उठो उठो सारे मेरे वीर इत्थे अगे तशरीफ लो तुसीं अगे अगे आओ ना माशाअल्लाह। बस थोड़ी देर तो बाद मौलाना अब्दुल मनान रासक साहब तशरीफ ले आने वाले ने तो इंशाअल्लाह आपां उस वेले इंशाअल्लाह स्पीकर छड्ड देना मैक छड्ड देना। मेरे सोने वीर उठो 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 और उठो माशाअल्लाह सारे मेरे वीर उठो अगे आ जाओ अगे आ जाओ। नबी पाक दी हदीस है इमाम खतीब दे करीब करीब होके बहना चाहिए। अल्लाह तुहानू खुश रखे या अल्लाह। जेड़ा पिलर दे पिछे पिछे मेरे भाई बैठे ने इन्हां विच जेड़ा जेड़ा बंदा उठ के अगे आवे अल्लाह ऐसे साल ही मक्के मदीने ले जाए। अल्लाह हुण ते आना पेगा तुहानू माशाअल्लाह माशाअल्लाह। सारे उठो उन्हां दित्तियां ने जाना उन्हां दित्तियां ने जाना नाले माल दिते ने ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने। नींद उतर जानी चाहिए नींद उतर जानी चाहिए सुस्ती उतर जानी चाहिए। दोबारा मैं पढ़ांगा कोई जुबान चुप ना रहे। उन्हां दित्तियां ने जाना नाले माल दिते ने ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने। हाथ चुक के आखो सुबहान अल्लाह और उच्ची आखो सुबहान। उन्हां दित्तियां ने जाना नाले माल दिते ने ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने। नबी दे इशारियां ते कुर्बान हो गए उन्हां लई ते जन्नतां दे ऐलान हो गए। घरे बार बीवी बच्चे मार दिते ने ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने। उन्हां दित्तियां ने जाना नाले माल दिते ने ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने। और जनाबे बिलाल दा नाम आएगा जनाबे बिलाल दे प्यार ते तड़प जाया जे हबशी नू वेख लवो जरा भी नहीं डोलिया अग उत्ते लेट के भी हौली नहीं जे बोलिया।
نہیں تڑپے نہیں تڑپے میں چاہنا انج تڑپ جاؤ کہ پوری مسجد اندر گونج پہ جائے اور پورے جلسے دا مل پہ جائے توجہ کرنا اب شینو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا آگے یوتے لیٹ کے بھی ہولی نہیں جے بولیا آگے یوتے لیٹ کے بھی ہولی نہیں جے بولیا کیویں سانو حوصلے بلال دتے نے تائیوں رب نے میں رتبے کمال دتے نے تائیوں رب نے میں رتبے کمال دتے نے اور سفران دے وچ جن کندھیاں تے چایا ہے کون ہے او کون ہے ہائے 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 شان ابو بکر صدیق رضی اللہ عنہ ماشاءاللہ سفران دے وچ جن کندھیاں تے چایا آکھو سبحان اللہ اے کون ابو بکر ہے اے الف تو اعلی ابو بکر ہے اے الف تو امن والا ابو بکر اے الف تو ایمان والا ابو بکر اے کون ابو بکر اے باتوں با وفا ابو بکر اے کون ابو بکر اے باتوں با ضمیر ابو بکر اے کون ابو بکر اے تاتو تقوی والا ابو بکر اے کون ابو بکر اے ساتو ثانی اسنین ابو بکر اے کون ابو بکر اے جیم تو جہاد کرنے والا ابو بکر اے کون ابو بکر اے ہاتھ حافظ قرآن ابو بکر اے کون ابو بکر اے خاتو خلیفہ بلا فصل ابو بکر اے کون ابو بکر اے دال تو دعوت دین دینے والا ابو بکر اے کون ابو بکر اے زال تو ذکر اللہ کرنے والا ابو بکر اے کون ابو بکر اے رات و رفیق محمد ابو بکر اے کون ابو بکر اے ذات زیادہ نیکیاں والا ابو بکر اے کون ابو بکر اے سین تو سچا ابو بکر اے کون ابو بکر اے شین تو شکر کرنے والا ابو بکر اے کون ابو بکر اے سواد تو صادق ابو بکر اے کون ابو بکر اے سواد تو ضعیفان دا خیر خواہ ابو بکر اے کون ابو بکر اے توات و طیب ابو بکر اے سواد تو ظلمہ دے خلاف ابو بکر اے این تو عادل ابو بکر اے غین تو غنی ابو بکر ایتھے میں جڑا ہونے دسنا ہے نا فاتل کون ابو بکر ایتھے کوئی بندہ چپ نہ روے میاں اے این تو عادل ابو بکر اے غین تو غنی ابو بکر اے فاتو فاطمہ دا نانا ابو بکر اچھی آکھو اور صدیق نو من دے ہو تے سینے دا زور لا کے آکھو اللہ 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 اے فاتو فاطمہ دا نانا ابو بکر اے کاف تو قوت ایمان والا ابو بکر اے لام تو لا الہ الا اللہ دا پہلا اقراری ابو بکر اے میم تو محمد الرسول اللہ دا محافظ ابو بکر اے نون تو نمازی ابو بکر اے ہاتھ ہم سفر مصطفیٰ ابو بکر تے یا تو یار غار ابو بکر سفران مولانا ظہیر احمد ظہیر صاحب جناب عبد المنان راسک صاحب ماشاءاللہ ماشاءاللہ اللہ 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 تشریف لے آئے نے تے تھوڑی جان چھوٹن والی بڑے تنگ بیٹھے ہو میرے تو مولوی جان نہیں چھڑ دا پیا اللہ تو انہوں خوش رکھے اے میں پیار محبت نال گل کی تھی دعا کرو اللہ شیخ صاحب دانا قبول فرمائے اللہ اللہ سفران دے وچ جن کندھیاں تے چایا اے سفران دے وچ جن کندھیاں تے چایا اے سب بھاویں ڈنگ مارے یار نہ جگایا اے سفران دے وچ جن کندھیاں تے چایا اے سب بھاویں ڈنگ مارے یار نہ جگایا اے اج ویوں آقا جی دے نال ستنے تائیوں رب نے میں رتبے کمال دتے نے اور نہ دتیاں نے جانا نالے مال دتے نے
تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے میں دسنا چاہنا میرے اور تواڈے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنے یارانوں میں الحمدللہ والا ورد دیتا ہے لہذا نبی دے یاراں نے ہر حال اندر آکھیا الحمدللہ بچے ذبح کرا کے آکھیا الحمدللہ ماں باپ قربان کروا کے آکھیا الحمدللہ غربتاں ویکھیاں آکھیا الحمدللہ مشقتاں ویکھیاں آکھیا الحمدللہ درختاں دے پتے کھا کھا کے گزارا کیتا پھر بھی آکھیا الحمدللہ میاں آج تیرے کل کیڑی نعمت ایسی جڑی موجود کوئی نہیں ہر بنیادی نعمت رب دی تیرے کل موجود ہے اللہ اللہ تو ٹائم دی روٹی عزت نال کھانا ہے تے پھر بھی تو الحمدللہ دا ورد نہیں کردا میرے محبوب پیغمبر دے یاراں نے غربتاں اندر بھی آکھیا الحمدللہ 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 نعرہ تکبیر نہیں نہیں شیخ راسق صاحب دا استقبال انج نہیں ہونا چاہیے ذرا بیداری دا ثبوت دیو نعرہ تکبیر شان مصطفیٰ حضرت مولانا عبد المنان راسق صاحب سارے آنکھوں زندہ باد علماء اہل حدیث ماشاءاللہ ماشاءاللہ حضرت صاحب شیخ صاحب ساڑھے محسن ساڑھے مربی تشریف لے آئے نے ساڑھی جماعت دے بھی محسن ساڑھی جماعت دے سرمایہ تشریف لے آئے نے انہاں دی آمد انشاءاللہ میں صرف ایک دو منٹ ہیں جی سمجھو حصہ پا لما شیخ نو سبق سنا لما دعا کرو اللہ انہاں دی تشریف آوری قبول فرما لوے اللہ مجھ گناہگار دی حاضری بھی قبول فرما لوے میں دسنا یہ چاہنا نبی پاک دے صحابہ نے ہر حال اندر آکھیا الحمدللہ الحمدللہ میرے محبوب پیغمبر دے کول ایک مہمان آیا عرضہ کردہ سونےو مینو بھوک بڑی لگی ہے مینو کھانا کھلا دیو میرے نبی نے اپنے گھراں وچوں پتہ کرایا ہر گھر وچوں یہ کوئی جواب آیا سونےو پانی تو علاوہ کر اندر کوئی شے نہیں میرے آقا نے ہاتھ کھڑا کیتا میرے آقا فرماندے نے میرا کیڑا ایسا یار ہے جڑا میرے مہمان نو اپنے گھر لے جاوے ایدی مہمان نوازی کرے انہوں جا کے کھانا کھلاوے انہوں جا کے روٹی کھلاوے ابو طلحہ عرض کر دینے سونے ہو اے خوش نصیبی میرے حصے اندر آن دیو کہ مہمان سونے محمد دا ہوئے تے میزبان ابو طلحہ ہوئے صلی اللہ علیہ وآلہ وسلم میں قربان جاما اپنے نال لے گئے نے تے جا کے بیوی نو پوچھ دینے نہیں کرما والی کاری اندر کوئی کھانا موجود ہے کہ کوئی نہیں تے بیوی آندی ہے دسو تے صحیح کون آیا ہے آپ فرما دینے سونے نبی دا مہمان آیا ہے تے بیوی بڑی کرما والی سی شکر کرنے والی آج دیاں بیبیاں ورگی نہیں ایک ٹائم جے پیسے لیٹ ملن خرچے واسطے اس سے میرے نہ شکری شروع کر دین دیئے نا میری معززات ماں تے بہن اگے میں ہاتھ جوڑ کے منت کرنا چاہنا پیغام دینا چاہنا جویں نبی دی صحابیات جویں نبی دی اہل بیت دی خواتین جویں نبی دیاں بیٹیاں تے نبی دیاں بیویاں نے مشکل ویلے اندر صبر تے شکر کیتا ہے او جو تمہیں صبر تے شکر کر رب استا تے پاک لا دے گا اللہ کو اللہ بیوی آندی ہے جے نبی پاک دا پرہونا آیا ہے پھر تے خیری خیرے چند تھوڑے جے ٹکڑے بچا کے بچیاں واسطے رکھے ہوئے سن اپا انج کرنے آج خود بھی بھکے سو جانے اپنے بچیاں نو بھی بھکیاں سلا دینے وہ جڑے تھوڑے جے کھانے دے ٹکڑے نے اے آئے ہوئے مہمان نو پیش کر دینے تے حضرت ابو طلحہ آندے نے نہیں میری بیوی جدوں کھانا مہمان دے سامنے رکھ دے مانگے ادو بہانے نال چراغ بجھا دے بھی تاکہ مہمان سمجھے میں وہ دن مل کے کھانا کھا رہے ہیں حالانکہ کھانا تھوڑا ہے میں نبی دے مہمان نال مل کے نہیں کھانا کہ نبی دا پرونا بھکھا نہ رہ جاوے میں قربان جاواں خود بھی بھکھے سوں گے بچیاں نو بھی بھکھیا سلا دیتا کیا میرے نبی دے یار دا دل نہیں کردا ہوئے گا آئے کاش اج میرے کول بہتا مال ہوندا میں نبی دے مہمان دیاں رج رج کے خدمتاں کردا لیکن اللہ پاک دی قسم نبی دے یاراں نے اس حالت اندر بھی آکھیا الحمدللہ الحمدللہ اللہ جتھے تو رکھ کے راضی ہے اوتھے رہ کے اسی تیرے تے راضی ہاں مہمان نو کھانا کھلایا ہے رب نو اس میرے نبی دے یار دیاں یاداواں انیاں پسند آئیاں نے رب نے قرآن بنا کے میرے سونے محمد نازل فرما دیتا صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا والذین تبعوا الدار والایمان اللہ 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 میں قربان جاوا میں دسنا چاہنا نبی پاک دے یاراں نے ہر حال اندر آکھیا الحمدللہ تے اسی بھی ہر حال اندر کی آکھنا ہے
بولو ہر حال اندر آخنا ہے الحمدللہ. اللہ انشاءاللہ دنیا اندر بھی اس طرح دے گا، آخرت اندر بھی اللہ اس طرح دا انشاءاللہ مالک بنائے گا، اس طرح عطا کرے گا. وآخر دعوانا الحمدللہ. جزاکم اللہ خیرا و احسن الجزاء. احسن المحترم قاری ظہیر احمد ظہیر صاحب جو کہ بڑے ہی پیارے انداز اندر صبر اور شکر دیاں باتاں کر رہے سن. اللہ پاک سانو عمل دی توفیق عطا فرمائے.